الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإلى عاد أخاهم هودا قال يا قوم اعبدوا الله ما لكم من إله غيره أفلا تتقون قال الملأ الذين كفروا من قومه إنا لنراك في سفاهة وإنا لنظنك من الكاذبين قال يا قوم ليس بي سفاهة ولكني رسول من رب العالمين صدق اللہ العظیم ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین امام اعظم امام کائنات سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلی اور بالا واسطے اللہ تعالیٰ دا بے حد شکر ہے کہ جس مال کے ارد و سما نے سانو اپنے گھر دے اندر جمع فرمایا ہے اللہ دے زور دعا ہے کہ اللہ سڑے سارے اندر مل بیٹھنا اپنی بارگاہ عالیہ دے اندر قبول و منظور فرما کے کل قیامت والے دن سڑے واسطے ذریعہ نجات بنائے معزز و محترم سامعین و سامعات جناب سیدنا حضرت نوح علیہ السلام دا انہ دی سیرت اور انہ دی قوم انہ دے حوالے دے نال اور جو اللہ تعالیٰ نے انہ دی قوم نو عذاب عطا فرمایا نوح علیہ السلام نو جٹلان دی وجہ تو اور پھر جناب سیدنا حضرت نوح علیہ السلام کشتی دے اندر سوار ہوئے اللہ تعالیٰ نے اس کشتی نو پار لگایا پھر اندے تو بعد دنیا نو اللہ تعالیٰ نے بسایا
اور حضرت نوح علیہ السلام تو اگے پھر جڑی دنیا آباد ہوئی جڑی اگے نسل چلی اور نسل در نسل نوح علیہ السلام دی قوم تو بعد جس قوم نے غیر اللہ دی پوجا کیتی ہے او قوم عاد سی جنہاں نے نوح علیہ السلام دی قوم تو بعد بتاں دی پوجا شروع کر دی اور عاد انہوں اس واسطے کہندے نے کہ نوح علیہ السلام دی اولاد دے وچوں ایک بندہ عاد سی ان دے تو ہی غالباً انہوں نے کوئی بڑا ہوئے گا جن دے تو ہی اگے قوم عاد ادھا نام پہ گیا اور ہود علیہ السلام انہ دا نسب نامہ علماء کرام نے مفسرین نے اور تفسیر دیاں کتابہ دے اندر کو مختلف ہے جنہ دے وچو ہود بن شالخ بن ارفخشت بن سام بن نو ایک اے نسب نامہ ہے یعنی کہ حضرت نوح علیہ السلام دے پڑپوتے دے بیٹے پڑپوتے دے اگے بیٹے دا نام حضرت ہود علیہ السلام ہے اور ایک نسب نامہ ہنجے کہ ہود علیہ السلام دا ایک نام عابر بھی دسی ہے بہرحال ایک اور بھی نسب نامہ ہے مختلف مفسرین نے حضرت ہود علیہ السلام دے نسب نامے نو اس طریقے دے نال بیان فرمایا ہے اور حضرت ہود علیہ السلام دی جڑی قوم عاد ہے ان دا تذکرہ اللہ تعالیٰ نے قرآن مقدس دے اندر تقریباً 27 مرتبہ اللہ تعالیٰ نے قرآن پاک دی مختلف آیات دے اندر کتے ہود علیہ السلام دی قوم عاد تذکرہ مختصر کتے تھوڑا جا زیادہ کتے اشارتاً اللہ تعالیٰ نے حضرت ہود علیہ السلام دی قوم عاد تذکرہ فرمایا ہے اور ایک کس جگہ دے عباسی عمان اور حضر موت درمیان وہ علاقہ اس وقت دے اندر یمن علاقہ کہلایا جاندہ سی اس علاقے دے اندر ایک قوم عاد عباسی اللہ اکبر اللہ اللہ تو میرے نبی علی ہے یہ عربی سی عربی سی تو میرے نبی علیہ السلام دی ایک حدیث ہے غالباً ابن حبان دے اندر حضرت ابو ذر رضی اللہ تعالیٰ نے فرمان دینے کہ چار نبی ایسے سن جیڑے عرب سن وہ کیڑے کیڑے نبی انہ دے وچوں حضرت ہود علیہ السلام حضرت صالح علیہ السلام حضرت شعیب علیہ السلام اور آخری پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دے نبی علیہ السلام سن اے چار نبی عربی سن تو ان دے بارے مختلف علماء کرام دی رائے ہیں کہ سب تو پہلے عربی کنے بولی کچھ علماء کچھ کہندے نے کچھ کہندے نے لیکن مفسرین فرمان دینے کہ سب تو پہلے جناب سیدنا حضرت آدم علیہ السلام نے عربی بولی سی اور حضرت اسماعیل علیہ السلام نے فصیح و بلیغ جڑی عربی سی نا وہ سب تو پہلے حضرت اسماعیل علیہ السلام نے بولی سی انہا نے سکی کے دے کل سی بنو جرم قبیلے دے کل بنو جرم قبیلے دے کل اور جیڑا بنو جرم قبیلہ ہے یہ بہت پرانا قبیلہ ہے انہوں غالباً عرب عربہ بھی آکھے جاندہ ہے عرب عربہ دے اندر مختلف قبائل سن جنہے بیچو قوم عاد قوم سمود جرم دیگر قبائل سن جیڑے حضرت اسماعیل علیہ السلام تو پہلے دے سن تے جیڑا قوم عاد سی اے عرب عربہ سی اللہ اکبر اللہ اور حضرت اسماعیل علیہ السلام تو نسل دے وچ جیڑے بعد دے اندر پیدا ہونوالے انہوں عرب مستاربہ آکھیا جاندہ سی اللہ اکبر اللہ حضرت ہود علیہ السلام دی جڑی قوم سی
یہ جڑی قوم نو اللہ تعالیٰ نے بڑی ہمت بڑی طاقت عطا فرمائی سی اور انہوں نے بڑے بڑے لمبے قد سی. اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر تذکرہ فرمایا انہوں نے بڑے بڑے لمبے قد سی, کوئی نکے قداں والے نہیں سی, بڑے بڑے لمبے قد سی. اللہ فرماندے نے کہ انہاں دی مثل اسی اوندے تو بعد کسے قوم نو بھی نہیں بنایا, جتنے بڑے بڑے انہاں دے لمبے قد سن اور جنیاں طاقتاں جنیاں ہمتاں جنیاں جرتاں اسی اس قوم نو عطا فرمائیاں سن, کر دے کی سی بڑے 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 پہاڑاں دے جناب انہاں دے اوپر چڑھ جاندے, انہاں پہاڑاں نو تراش دے, پہاڑاں نو پتھراں نو تراش کر کے نا انہاں دے اندر محلات, انہاں دے اندر محلات بناندے, خوبصورتی ڈیزائننگ کر کے نا او دے اندر چیزاں بناندے. اللہ اکبر. اللہ تے اللہ تعالی نے انہاں نو مہارت بھی بڑی عطا فرمائی سی, بڑا کچھ عطا فرمایا سی, قد بھی بڑے اللہ تعالی نے, طاقتاں بھی اللہ تعالی نے بڑیاں عطا فرمائیاں سی. سارا کچھ ہون دے باوجود انہاں دے اندر سب تو وڈی کمی اے سی کہ انہاں نے غیر اللہ دی پوجا شروع کر دتی سی, بتاں دے پجاری بن گئے سن. اور کیڑی انہاں دی قوم دے کیڑے بت سن؟ مفسرین فرماندے نے کہ انہاں دی قوم دے جڑے بت سن غالباً تین بت سن, ایک دا نام سمدا یا سمد, سمودا اور ہرا. بعض مفسرین نے ایک اور دا بھی نا لیا, انہوں دہبا آکھیا جاندا ہے. اے بتاں دی پوجا کریا کردے سن, غالباً اے کوئی اللہ دے نیک بندے ہون گے اس وقت دے اندر جنہ دی انہاں نے پوجا شروع کر دتی سی. بہرحال انہاں دے مجسمے بنا کر کے انہاں دی عبادت شروع کر دتی, تو اللہ تعالی نے اس قوم دے وچ اس قوم والوں ہی جناب سیدنا حضرت ہود علیہ الصلوۃ والسلام نو منتخب فرمایا ہے. اور جناب سیدنا حضرت ہود علیہ الصلوۃ والسلام نے بڑیاں توجہ طلب باتاں نے, حضرت ہود علیہ الصلوۃ والسلام نے اپنی قوم قوم عاد نو 500 سال تک اللہ تعالی دی توحید دی دعوت دیتی ہے. حضرت نوح علیہ الصلوۃ والسلام نے 950 سال, کیوں جی ادھا ہی کہ کوئی نہ صحیح کہہ رہے ہیں نا. میں پچھلی دفعہ تھی ماشاءاللہ حضرت نوح علیہ الصلوۃ والسلام کا تذکرہ سنے, حضرت نوح علیہ السلام نے 950 سال اور حضرت ہود علیہ الصلوۃ والسلام نے تقریباً 50 سال تک لوگوں نو اللہ دی توحید دی دعوت دیتی ہے. تے وہ کون سن؟ قوم عاد سن, جس قوم وال اللہ تعالیٰ نے حضرت ہود علیہ الصلوۃ والسلام نو نبی اور رسول بنا کر کے بھیجیا سی. آئیے اللہ دے قرآن دی طرف ذرا توجہ کیجئے, غور کیجئے ذرا. تو سورہ اعراف دے اندر اللہ تعالیٰ نے حضرت ہود علیہ الصلوۃ والسلام دی قوم قوم عاد دا تذکرہ تھوڑا جہا تفصیل دے نال بیان فرمایا ہے, اور مختلف تقریباً مختلف صورتوں کے اندر بھی اللہ تعالیٰ نے تذکرہ فرمایا ہے. آئیے ذرا توجہ کرتے جانا, غور کرنا. حبیب کائنات سرکار دو عالم سیدنا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ الصلوۃ والسلام دے سینہ پاک تے نازل ہون والا خالق کائنات قرآن اعلان کر کے کہہ رہا ہے. اللہ فرماندے نے وإلى عاد أخاهم هودا قال يا قوم اعبدوا الله ما لكم من إله غيره أفلا تتقون. اللہ تعالیٰ نے حضرت ہود علیہ الصلوۃ والسلام نو قوم عاد دی طرف اللہ تعالیٰ نے بھیجیا ہے, قوم عاد دی رہنمائی واسطے, قوم عاد نو سیدھے رستے دی طرف لے کر کے آن واسطے اللہ تعالیٰ نے اپنے پیغمبر جناب سیدنا حضرت ہود علیہ الصلوۃ والسلام دا انتخاب فرمایا وے. اللہ اکبر. اللہ حضرت ہود علیہ الصلوۃ والسلام نو جدو اللہ تعالیٰ نے نبوت و رسالت دنال سرفراز فرمایا ہے, نبوت و رسالت دنال فرض سرفراز کرن تو بعد اللہ فرماندے نے اے میرے پیارے نبی ہود انج کرو نا, اپنی قوم نو تبلیغ کرو, اپنی قوم نو میری توحید دی دعوت دیو نہ جا کر کے. حضرت ہود علیہ الصلوۃ والسلام اللہ دی توحید دی دعوت دین واسطے, اللہ دی توحید دی رحمت, اللہ دی توحید دی دعوت
دعوت دین واسطے اپنی قوم دے کول گئے نے تے رب دا قران پتہ کی کہہ رہیا اے اللہ فرماندے نے وا الہ ذل اخاف مہودا قال یا قوم اعبد اللہ ما لکم من الہ غیر اللہ فرماندے نے اسی آد دی طرف انہاں دے بھائی حضرت ہود علیہ الصلوۃ والسلام نو بھیجیا وے اللہ تعالی نے آد دا بھائی حضرت ہود علیہ الصلوۃ والسلام نو آکھیا وے اللہ کو بلا جویں قران دے اندر بھی مثال ہے اللہ فرماندے نے انما المؤمنون اخوا ایک مسلمان دوسرے مسلمان دا ویر ہویا کردا ہے او دے وچوں ہی اللہ فرماندے نے اخاف مہودا حضرت ہود علیہ الصلوۃ والسلام نو آدا بھائی آکھیا وے اللہ نے کیوں بھائی آکھیا وے اس واسطے آکھیا وے کہ حضرت ہود علیہ الصلوۃ والسلام اس قوم دے وچوں ہی سننا ہے انہاں دے وچوں ہی سننا ہے اللہ اکبر اللہ اللہ ہے تے ہود علیہ الصلوۃ والسلام نے اپنے قوم نو پتہ کیا کیا ہے قوم نو کہن لگے نے قال یا قوم اعبدوا اللہ ما لکم من الہ غیرہ اوئے میری قوم والے ہو میری قوم والے ہو عبادت اللہ دی کرنی ہے عبادت اللہ دی کرنی ہے نظر و نیاز اللہ دی دینی ہے سجدہ اللہ دے نام دا ہے او جس نبی دا تذکرہ بھی تسی بولو گے ہر نبی نے اپنی قوم نو اللہ دی توحید دی دعوت دیتی ہے تے حضرت نبی ہود علیہ الصلوۃ والسلام نے بھی اپنی قوم نو آکھیا وے اوئے میری قوم والے ہو او سمدا کچھ نہیں کر سکدا اے فلانا بت پتھر دا بت کچھ نہیں کر سکدا اے فلاں بت جدے سامنے تسی نظروں نیازا دیتے جے اے بت کچھ نہیں کر سکدا اے فلاں بت جدے سامنے تسی آ کر کے جدے کولو بیٹے منگ دے جے جدے کولو بیٹیاں منگ دے جے جدے کولو تسی ڈر دے جے اے نہ پتاں دا ڈر تواڈے دل دیپ دے یا قوم اعبد اللہ ما لکم من الہ غیر اوے اللہ تو علاوہ اللہ تو علاوہ کسے نو اللہ شریک نہیں بنانا ایک اللہ دی ذات ہے ایک اللہ دی ذات ہے افلا تتقون کہ تسی اس چیز کو ڈرتے کیوں نہیں ہے کہ کتے شرک دی وجہ تو بتوں دی پوجا کرن دی وجہ تو کتے رب دا ساڈے اوتے عذاب نہ آ جائے رب دی پکڑ نہ آ جائے اور رب دی سختی نہ ساڈے اوتے آ جائے رب دا غصہ ساڈے اوتے نہ آ جائے تے اکو پتہ کی قوم والے پتہ کی کہتے نے کہندے نے قال الملأ الذين استك قال الملأ الذين كفروا من قومه إنا لنراك في سفاهة وإنا لنظنك من الكاذبين اوے قوم آتے چڑے بڑے بڑے سردار سننا بڑے بڑے چودھری سننا وڈیرے سنو سبک دے روپے پیسے والے لوگ سننا اللہ اکبر اللہ او نبی نوح علیہ الصلوۃ والسلام دا تذکرہ پڑھیا وے او سبقت وی نبی نوح علیہ الصلوۃ والسلام نو اگر برا بھلا گیا تے سرداراں نے آکھیا وے او سرداراں نو اللہ دی توحید دی دعوت دتی اے کیوں کس واسطے جڑے پڈیرے ہویا کردے نے جنہاں دے جناب جڑے اپنے آپ نو چودھری کے لون والے نے جڑے اپنے آپ نو جناب بڑے پیسے والے تے جڑے اپنے آپ نو سردار کہلوان والے نے او کس دی منن واسطے تیار نہیں ہو سکدے تے جیڑا اللہ دا نبی ہویا کردا اے قوم دے اوتے اس نبی دی اطاعت فرض ہویا کردی اے کہندے سن اگر اسی نبی ہود دا کلمہ پڑھ لیا نا تے دی اطاعت ساڈے اوتے واجب ہو جائے گی تے نبی ہود نو پتہ کی کہندے نے سردار کہندے نے انا لنرا کفی صفاغت و انا لنظنو من الکاذبین کہندے نے اے نبی ہود سانو انج لگدا اے سانو انج لگدا اے تو تے سانو بے وقوف ماس اللہ لگدا اے کنج دیاں گلاں کردا پیا وے کہ انہاں دی عبادت اسی چھڈ دئیے تو تے سانو بے وقوف لگدا وے و انا لنظنک من الکاذبین سانو تے انج گمان لے کہ تو ساڈے نال جھوٹ بولدا پیا اے
سانو انج لگتا ہے کہ تو ساڈے نال جھوٹ بولدا پیا سانو تے پہلی گل تے لگدی ہے ان اللہ نرا کفی صفاہ سانو تے انج لگدا ہے تو بے وقوف ہو گئے ماذ اللہ کینو کہہ رہے نے حضرت ہود علیہ السلام بولو نا مل کے بولو کینو کہہ رہے نے حضرت ہود علیہ السلام کل کم از کم نبیاں دا تذکرہ تے نبیاں دے نام تے منہ دے اوتے آنے چاہیے نا بندے نو پتہ ہونا چاہیے کیڑا کیڑا اللہ دا نبی ہے کس نبی نو کہندے نے مل کے بولو ذرا سارے اچھی آواز نہ بولو نا پتہ لگے کینو کہندے نے حضرت ہود علیہ الصلوۃ والسلام نو کہن لگے نے تے حضرت ہود علیہ الصلوۃ والسلام مگو پتہ کی کہندے نے کہندے نے قال یا قوم لیس بی صفاہ ولکنی رسول من رب العالمین او تسی مینوں معاذ اللہ بے وقوف کہن والے ہو میری عقل بالکل ٹھیک ہے میں بالکل تندرستاں ٹینشن دی کوئی ضرورت نہیں ہے میں معاذ اللہ بے وقوف نہیں ہاں ولکنی رسول من رب العالمین گل اے کہ مینوں اللہ تعالی نے اپنا رسول بنا کر کے تہاڈی طرف مبعوث فرمایا اے گل جی کہ میں تو اڈی طرف اللہ دا رسول بن کر کے آیا ہاں اللہ دا پیغمبر اللہ دا نبی بن کر کے تو اڈی طرف آیا ہاں اللہ اکبر اللہ قوم نو آکھیا قوم والے او من جو اللہ دی توحید دی دعوت دیکھو اللہ دی قسم ہود علیہ الصلوۃ والسلام نے اپنے انداز دے اندر اس وقت انہاں نو اللہ دی توحید دی دعوت دتی ہوئے گی جدوں انہاں لوکاں نے حضرت ہود علیہ الصلوۃ والسلام دے کول نشانیاں منگیاں ہون گیاں کئی کچھ آکھیا ہوئے گا ہود علیہ السلام 500 سال دار سکتے ایویں گزر جاندے 500 سال دا عرصہ ایویں نہیں گزریا جاندا اللہ اکبر اللہ تے 500 سال تک اللہ دی توحید دی دعوت حضرت ہود علیہ الصلوۃ والسلام نے دتی تے میں کہنا ہود علیہ الصلوۃ والسلام نے آکھا ہوئے گا اوئے اے ظالمو جنہ دی پوجا کر دے جے اے تے کچھ کر نہیں سکدے اے تہاڈا جواب نہیں دے سکدے کچھ کھا پی نہیں سکدے اس رب ول ویکھو جس رب نے تانوں اتنا لمبے قد عطا فرمائے نے جس رب نے تانوں طاقت جرت بصیرت ہمت اللہ تعالیٰ نے عطا فرمائی ہے پہاڑاں نوں تراشن دی مہارت جس رب نے تانوں عطا فرمائی ہے او ویکھو او جنہ پہاڑاں نوں تسی تراشتے پے جے او دی پوجا کریے جس رب نے پہاڑ بنائے نے حقیقت دے اندر او دی پوجا کریے تے پھر گل بنے گی نا اللہ اکبر اللہ تے قوم والی کتے منے قوم کتے منے قوم کہن لگی نہیں جی تو جھوٹا ہے اسی سچے ہاں تے ساڈے جڑے پتھر والے بت نے اے سچے نے ماذ اللہ اللہ اکبر اللہ تے شرک دے اوتے اڑے رہے ہود علیہ الصلوۃ والسلام نے بہت زیادہ انہاں نوں آکھیا اللہ فرماندے نے اتنی طاقتور قوم سی جڑا کوئی حساب ہی نہیں لگایا جا سکدا پتھراں نوں تراشیا کردے سن بڑے بڑے پہاڑاں نوں تراشیا کردے سن حالانکہ جتنا بڑا وہ شرک کریا کردے سن اللہ تعالیٰ نے مختلف قوموں مختلف عذابات کے انہوں نے گناہوں کی وجہ تو اللہ تعالیٰ نے انہوں نے عذابات عطا فرمائے نے تے جڑی قوم عاد سی نا قوم عاد انہاں دے اندر ایک تے گناہ اے سی کہ انہاں دے اندر شرک بڑا سی گا تے شرک میرے رب نو وارا کھاندا نہیں میرے رب نو اللہ فرماندے نے الاشراک باللہ ان من اکبر الکبائر سب تو بڑے کبیرہ گناہاں دے وچوں کبیرہ گناہ فرمایا الاشراک باللہ اللہ دے نال کسے نو شریک ٹھہراونا تے چاہے اللہ دی ذات ہوے اللہ دی بات ہوے اللہ دی صفات ہوے کسے اندر کسے نو شریک نہیں ٹھہراونا اللہ دی ذات دے اندر بھی تے اللہ دی صفات دے اندر بھی کسے نو شریک نہیں ٹھہراونا اگر نہ انسان میں تے اکثر کہا کرنا وا اگر بندہ حقیقی طور دے اوتے قران پاک دا ترجمہ پڑھ لیندا ہے نا ایک واری دو واری اگر بندہ صحیح سمجھ دے نال قران پاک دا ترجمہ پڑھ لیندا اللہ دی قسم او بندہ کدی مشرک نہیں بن سکدا کدی او شرک نہیں کر سکدا اگر او بندہ اگر کوئی بندہ قران پاک نو ترجمے دے نال پڑھ لیندا ہے تے تہاڈے اگے بڑی مؤدبانہ گزارش ہے کہ کوشش کرو کہ قران پاک دی آیات نو قران پاک دیاں سورتاں نو ایک طرف الف لام میم تو شروع ہو جاؤ قران پاک دا ترجمہ ہوئے کم از کم ساری زندگی دے اندر کم از کم ایک مرتبہ تے ترجمے دے نال قران پڑھ لو یار ایک مرتبہ کوشش کرو ہر بندہ کوشش کرے کہ ترجمے دے نال قران پڑھے کیونکہ شرک ایسی بڑی تو ایسا بڑا گناہ ہے کہ جس دے بارے میرے نبی نے فرمایا کہ اللہ نے اگر ذرہ برابر بھی ایک ذرہ ہوندا ہے نا
سراغ ہوئے روشنی کمرے سراغ دانی پہ چھوٹے چھوٹے ذرے ہوں دینے کیوں جی ویکیا کدی چھوٹے چھوٹے ذرے اللہ فرمان دینے او ذرہ برابر بھی اگر تیرے عمال نامے دے اندر شرک آ گیا نا اللہ فرمان دینے تیری ساری زندگی دیا نیکیاں نو تباہ و برباہ رکھ دیوانا تیرے عمال نامے دے اندر شرک نہیں آنا چاہی دا اور ساری زندگی سارے نبیاں نے اللہ دی توحید دی دعوت دیتی بس ہمیشہ اللہ دی توحید دی دعوت دیتی اور آج اسی بھی اللہ دی رحمت نہ اللہ دی توحید دی دعوت دینے اللہ اکبر اللہ ذرا توجہ کرنا اللہ دے نبی تے درود پڑھو جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ اکبر اللہ اللہ حضرت خود علیہ السلام نے انہوں اللہ دی توحید دعوت دیتی ہے اللہ دی توحید دعوت دیتی ہے اللہ دی توحید پیغام ہونا تک پہنچایا ہے اللہ اکبر اللہ جدو اللہ دی توحید پیغام ہونا اپنی قوم والے تک پہنچایا ہے تے قوم والے پتا کی کہندے نے آوا عجب تم انجاکم ذکر من ربکم علی رجل منکم لینذرکم کہندے نے گل بڑی عجیب ہے ساڑے بچوں ایک بندہ آ گیا ہے آ کر کے کہندے کہ منو اللہ نے نبی بنایا وے منو اللہ نے رسول بنایا وے اللہ کو اکبر اللہ تیو نہ دے کہن دا مقصد کی سی مقصد دے سی کہ اگر اللہ نے نبی بنانا ہوں دا اللہ نوری کوئی نبی بنانا دا اللہ کسی نو فرشتے نو کوئی نبی بنانا دا اللہ یا کوئی اور مخلوق دے وچھو کوئی نبی بنانا دا اللہ نے ساڑے وچھو ہی نبی بنایا ہے اللہ فرماندے نے جیڑے بھی نبی پیجے نے وہ میرے نبی دا تذکرہ اللہ نے قرآن دے اندر کیتا وے اللہ فرماندے نے اسی اونا دے وچوئی اونا دے والے ایک ایسا رسول پہ جیا وے اللہ اکبر اللہ حضرت خود علیہ السلام بھی قوم آتے وچوئی سننا ہے اللہ دے نبی بن کر کی آئے سننا ہے وہاں نبی اوت تیرے غسل تو قربان جائیے تیری عظمت تو قربان جائیے 500 سال گزر گئے سن 500 سال گزر گئے سن اوہ اے جڑا میں باقیہ دو آیا تیرے سامنے بیان کی دیا نے اینا دی ویچو ایک سبق مل داوے اوہ لوگو جدو بندہ حق بات بیان کر داوے جدو بندہ اللہ دی توحید بیان کر داوے جدو اللہ دی توحید بیان کر دائنا سچیاں گلہ جڑیاں نے قرآن و حدیث دیاں بیان کر دائنا تی اللہ دی قسمیں بڑے بڑے لوگ جڑے نے اوہ گلہ کر دے لے ایک ہی ہے جی ایک انمسی تڑ بن گیا وے اے مولوی بن گیا ہے اور رہ جا تو اے ڈا بڑا صوفی رہ جا تو اے ڈا بڑا بلی بڑیاں بڑیاں گلہ لوگ کر دے لے اوہ تے میں تے اکے کہا کرنا ماں اور نبیاں نو اللہ دی قسمیں لوکاں نے اس قوم دے لوکاں نے معاف نہیں کیتا تے توں تے میں کس باغ دی موڑیا اگر تو کہا جائے اگر کوئی کچھ کہہ لبے تے صبر کرے آجے اوہ صبر کرنا نبیاں دا شیوا ہویا کر دائے اوہ نبیاں نو تکلیف آئیاں سڑ اور کسے نبی نو انہ نے بے وقوف آ گیا کسے نو معاذ اللہ کو چھا گیا کئیاں نو مار چھڑیا وے اوہ کئیاں نو جناب قتل کر چھڑیا وے کئیاں نو اپنے علاقے دے وچوں بدر کر چھڑیا وے کسے نبی نو کو چھا گیا تے کسے نبی نو کو چھا گیا لیکن نبیاں نے صبر کیتا وے اوہ نبیاں نے صبر کیتا ہے تینو بھی کوئی تو کھا جاوے اللہ دے رستے دے اندر کوئی تکلیف آ جاوے صبر کر کے وکانا تیرا کام میں اوہ تیری ساری زندگی نو اوہ تیری ساری زندگی نو ایک ایک لمحے نو نیکیاں دے اندر تبدیل کرنا اوہ سرشوالے خدا دا کام میں اللہ اکبر لاؤ تیریاں ساریاں نیکیاں نو اوہ تیرے ایک ایک لمحے نو اللہ دی خاطر دین والا ایک ایک لمحے نو نیکیاں دے اندر تبدیل کرنا اوہ سرشوالے خدا دا کام میں اللہ اکبر اللہ دے قرآن دا ایک اور مقام ہے ان دے تے ذرا توجہ کرنی ہے قرآن دا مقام سورہ ہود ہے تی اللہ تعالیٰ کی ارشاد فرمان دے رہے ذرا توجہ کرنا حضرت ہود علیہ السلام دا دوسرا تذکرہ سورہ ہود دے اندر موجود ہے ذرا توجہ کرنا حبیب کائنات سرکار دو عالم سیدنا جناب محمد صلی اللہ میں کوئی اہمے کو واقعہ نہیں بیان کر رہا میں کوشش کرتا ہوں نا کہ قرآن پاک دے جنہ قرآن پڑے جاوے قرآن پاک دے بچوں جڑیاں صحیح صحیح جڑیاں چیزاں نے نا قرآن پاک جو بیان کر دے وہ تو اڈے سامنے بیان کر رہا تے توجہ دنال سنیا کرو اللہ دے نبی تے پھر درود پڑھو جناب محمد
सल्लल्लाहु अलैहि वसल्लम अल्लाह कुरान पाक में इशार फरमांदे ने अल्लाह फरमांदे ने व इला आद अखाहुम हुदा قال يا قوم اعبدوا الله ما لكم من اله غيره ان انتم الا مفترون يا قوم لا اسالكم عليه اجرا ان اجري الا على الذي فطرني افلا تاكلون تے نبی اود علیہ الصلوۃ والسلام بتا کی کہندے نے اوے میری قوم والے او کتے نہ سمجھ آیا جے اوے چوتریو کتے نہ سمجھ آیا جے اوے پیسے والے او اوے وڈیرے او سردارو کتے نہ سمجھ آیا جے میں تہاڈے کول پیسیاں دی خاطر آنا وا میں تہاڈے کول اجرت لین دی خاطر آنا وا نہ میں تہاڈے کول پیسیاں دی خاطر نہیں آندا میں تہاڈے کول اجر لین دی خاطر نہیں آندا ان اجری الا اللذی فطرنی اوے میں تے اللہ دی توحید دی دعوت دینی ہے میں اجر اپنا لینا ہے توں اپنے رب دے کول لینا وے اس رب دے کول لینا وے جس رب نے مینوں پیدا فرمایا وے اللہ اکبر اللہ دی قسم اے تو بڑی وڈی گل ہے کول سمجھ آندی ہے تہاڈے واسطے وی تے میرے واسطے وی ہے سارے علماء خطبا واسطے وی ہے کہ جدوں وی دین دا کم کرنا ہے دل دے وچ اخلاص لازمی ہونا چاہیدہ وے او دل نو مخلص ہو کر کے اللہ دی توحید دی دعوت دینی ہے او واعظ کرنا ہے تے اخلاص دل وچ ہونا چاہیدہ وے واعظ و نصیحت کرنی ہے دل وچ اخلاص ہونا چاہیدہ وے مخلص ہو کر کے اللہ دی توحید دی دعوت دینی ہے دل وچ پلے پلے دل وچ واہ واہ دل وچ کیا بات ہے جی کیا بات ہے جی انج دی گل نہیں گنی چاہیدی بلکہ دل دے وچ اخلاص ہونا چاہیدہ وے او اخلاص جڑا نبی اود علیہ السلام نے بیان کیتا وے ان اجری الا اللذی فطرنی او میرا اجر اس رب دے کھوڑے جس رب نے مینوں پیدا کیتا ہے او قوم والے او سردارو جس رب نے تانوں وی پیدا کیتا ہے جس رب نے تانوں طاقتاں تا فرمائیاں نے جس رب نے تانوں چرتاں تا فرمائیاں نے جس رب نے تانوں مہارتاں تا فرمائیاں نے جس رب نے اتنے لمبے لمبے قد اللہ فرماندے جس رب نے اتنے لمبے لمبے قد تانوں عطا فرمائے نے اللہ اکبر اللہ دیکھو قوم والے پتہ کی کہندے نے کہندے نے ان نقول الا تراکا بعض آلہتنا بسو کہندے نے نبی اود سانو دینج لگدا ہے آ جڑیاں تو بیکیاں بیکیاں گلاں کردا ہے ਸਾਨੂੰ ਇੰਜ ਲੱਗਦਾ ਹੈ ਕਿ ਸਾਡੇ ਮਾਬੂਦਾਂ ਨੇ ਬਾਤਲਾਂ ਨੇ ਤੈਨੂੰ ਨੁਕਸਾਨ ਪਹੁੰਚਾ ਦਿੱਤਾ ਹੈ ਸਾਡੇ ਜਿਹੜੇ ਮਾਬੂਦ ਨੇ ਨਾ ਉਹਨਾਂ ਨੇ ਲੱਗਦਾ ਹੈ ਤੇਰੇ ਉੱਤੇ ਕੁਝ ਕਰ ਦਿੱਤਾ ਹੈ ਜਿਹਦੀ ਵਜ੍ਹਾ ਤੂੰ ਆ ਬਹਿਕੀਆਂ ਬਹਿਕੀਆਂ ਗੱਲਾਂ ਕਰਦਾ ਬਹਿਕੀ ਗੱਲ ਕੀ ਸੀ ਭਲਾ ਪਤਾ ਹੈ ਬਹਿਕੀ ਗੱਲ ਕੀ ਕਰਦੇ ਸਨ ਹੁਦ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਅੱਲਾ ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਉਹ ਬਹਿਕੀ ਕਹਿੰਦੇ ਸੀ ਤੇ ਹੁਦ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਦੀ ਉਹ ਗੱਲ ਇਹ ਸੀ ਯਾ ਕੌਮ ਇਬਦੁ ਅੱਲਾਹ ਇਬਾਦਤ ਕਿਹਦੀ ਅੱਲਾਹ ਦੀ ਇਬਾਦਤ ਕਹਿੰਦੇ ਰਹੂਦ ਤੂੰ ਤੇ ਲੱਗਦਾ ਵੀ ਸਾਡੇ ਪੁੱਤਾਂ ਨੇ ਨਾ ਜਿਨ੍ਹਾਂ ਦੀ ਪੂਜਾ ਕਰਦੇ ਲੱਗਦਾ ਇਹਨਾਂ ਨੇ ਤੇਰੇ ਉੱਤੇ ਕੁਝ ਕਰ ਦਿੱਤਾ ਹੈ ਤੈਨੂੰ ਕੁਝ ਕਰ ਦਿੱਤਾ ਇੱਥੇ ਵੀ ਨਾ ਜਿਹੜਾ ਕੋਈ ਬੰਦਾ ਅੱਲਾਹ ਦੀ ਤੋਹੀਦ ਦੀ ਗੱਲ ਕਰਦਾ ਹੋਵੇ ਨਾ ਅੱਲਾਹ ਦੀ ਤੋਹੀਦ ਦੀ ਗੱਲ ਕੋਈ ਕੁਰਾਨ ਹਦੀਸ ਦੀ ਗੱਲ ਕਰਦਾ ਹੋਵੇ ਉਸ ਗਰੀਬ ਦੇ ਤੇ ਕੋਈ ਅਜ਼ਮਾਇਸ਼ ਆ ਜਾਏ ਕੋਈ ਦੁੱਖ ਕੋਈ ਤਕਲੀਫ ਆ ਜਾਏ ਤੇ ਕਈ ਜਿਹੜੇ ਮੁਸ਼ਰਕ ਨੇ ਨਾ ਕਈ ਮੁਸ਼ਰਕ ਉਹ ਪਤਾ ਕਹਿਣ ਲੱਗ ਵੇਖਿਆ ਨਾ ਨੁਕਸਾਨ ਪਹੁੰਚਾਤਾ ਕਿ ਨਹੀਂ ਇਹ ਹੋਰ ਗੱਲ ਕਰੇ ਇਹ ਬੜੀਆਂ ਗੱਲਾਂ ਕਰਦਾ ਬੜੀ ਤੋਹੀਦ ਤੋਹੀਦ ਕਰਦਾ ਸੀ ਵੇਖਿਆ ਨਾ ਇੰਜ ਕਰ ਦਿੱਤਾ ਉਹ ਇਹ ਹੁਣ ਲੋਕ ਕਹਿੰਦੇ ਨੇ ਇਹ ਅੱਜ ਨਹੀਂ ਕਹਿਣ ਲੱਗੇ ਇਹ ਉਸ ਵਕਤ ਵੀ ਕਹਿੰਦੇ ਸਨ ਜਿਸ ਵਕਤ ਦੇ ਅੰਦਰ ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ ਅੱਲਾਹ ਦੀ ਤੋਹੀਦ ਦਾ ਪੈਗਾਮ ਲੋਕਾਂ ਤੱਕ ਪਹੁੰਚਾਇਆ ਕਰਦੇ ਸਨ ਉਸ ਵਕਤ ਵੀ ਕਹਿੰਦੇ ਸਨ ਤੇ ਹੁਣ ਵੀ ਕਹੀ ਜਾਣ ਤੇ ਕਿਹੜੀ ਗੱਲ ਕਹਿੰਦੇ ਨੇ ਨਬੀ ਹੂਦ ਤੂੰ ਇਹ ਬਹਿਕੀਆਂ ਗੱਲਾਂ ਕਰਦਾ ਲੱਗਦਾ ਸਾਡੇ ਕਿਸੇ ਨੇ ਕੁਛ ਕਰ ਦਿੱਤਾ ਤੇ ਇੱਕ ਬੰਦਾ ਪਤਾ ਕੀ ਆਂਦਾ ਕਹਿੰਦਾ ਵੇਖਿਆ ਉਹ ਇੱਕ ਦੀ ਲੱਤ ਗਰੀਬ ਦੀ ਟੁੱਟ ਗਈ ਕਹਿੰਦਾ ਵੇਖਿਆ ਨਾ ਇਹ ਬੜਾ ਇੰਜ ਕਰਦਾ ਹੁੰਦਾ ਸੀ ਵੇਖਣਾ ਨਾ ਸਾਡੇ ਬਾਬਿਆਂ ਨੇ ਲੱਤਾਂ ਤੋੜਤੀਆਂ ਨੇ ਯਾਰ ਪਤਾ ਨਹੀਂ ਕਿੱਥੋਂ ਕਿੱਥੋਂ ਤੱਕ ਅੱਲਾਹ ਦੀ ਕਸਮੇ ਗੱਲਾਂ ਕਰ ਜਾਂਦੇ ਹਕੀਕਤ ਬਾਤ ਹੈ ਹਰ ਨਫੇ ਨੁਕਸਾਨ ਦਾ ਮਾਲਕ ਕੌਣ ਹੈ ਅੱਲਾਹ ਕੌਣ ਹੈ ਅੱਲਾਹ ਅੱਲਾਹ ਵਾਲੇ ਤੇ ਬੋਲੋ ਨਾ ਜ਼ਰਾ ਕੌਣ ਹੈ ਅੱਲਾਹ ਨਫੇ ਨੁਕਸਾਨ ਦਾ ਮਾਲਕ ਅੱਲਾਹ ਦੀ ਜ਼ਾਤ ਹੈ
صرف اللہ نفع دے سکتا ہے۔ دنیا دی اللہ دی قسم ہے ساری دنیا کٹی ہو جاوے کسے نو نقصان پہنچان واسطے، ساری دنیا ایک سائڈ تے ہوے، ایک بندہ کلا ایک سائڈ تے ہوے، اگر اللہ نہ چاہے کہ اس بندے نقصان نہیں پہنچنا چاہیے تے ساری دنیا مل جائے، مل کے بولیا جو نقصان پہنچا سکتی نہیں، نقصان ہی پہنچا سکتی، تے جنو اللہ نقصان پہنچان تے آ جاوے ساری دنیا بھی مل جاوے تے روک سکتا کوئی بندہ نہیں روک سکتا، یہ اللہ دی ذات ہے سارا کچھ۔ حالانکہ انہاں نو اپنی طاقت دے اتے اتنا گھمنڈ، اتنا وہ غرور دے پرے، اتنا تکبر دے پرے، وہ لوٹ مار بڑی کر دے سے، لوٹ مار بھی کری جانا، جنو مرضی مار لینا، وہ دا مال لوٹ کے لے آنا، وہ بندہ طاقت والا ہوئے تو پھر ماڑیا تے ظلم ہی کرتا ہے نا، ہن بھی بڑے جناب بڑے ایسے لوگ نے جڑا کوئی ماڑا بندہ ویلا وہ چڑھائی کر دیتی، تگڑے نو اج بھی پوچھن والا کوئی نہیں، ماڑے دے اتنے سارے قانون لاگو نے، اللہ اکبر اللہ اللہ، وہ بھی انج کریا کر دے سن، اللہ اکبر اللہ۔ تے جناب سیدنا حضرت ہود علیہ الصلوۃ والسلام نے پھر پرے مجمع دے اندر پتہ کیا کہ جب انہوں نے انی گل آکی نا، تے ہود علیہ السلام نے پرے مجمع دے اندر آکیا انی اشہد اللہ واشہد انی بری مما تشرکون، اوے میری قوم والے ہو تسی طاقت والے بڑے جے، ہمتاں والے بڑے جے، بڑا تہاڈے کول موجود ہے، بڑیاں ہمتاں نے، اللہ اکبر اللہ، تے یاد رکھیا جے میں ہود کلا ہی ہاں، میں اج تو بعد تہاڈے شرک تو بری ہو گیا ہاں، تہانوں شرک تہاڈا مبارک ہوے، سانوں اللہ دی توحید مبارک ہوے، اسی اللہ دی توحید نوں منن والے ہاں۔ تے مشرک قرآن کہہ رہا ہے کہ جننے قوم عاد والے سن حضرت ہود علیہ الصلوۃ والسلام دا ایک وال وی ونگا نہیں کر سکے، اللہ اکبر اللہ۔ ہود علیہ الصلوۃ جڑا ایک مومن ہوندا ہے نا، مومن مومن مومن، اللہ دی قسم ہے ایک اللہ تعالی دا مقرب بندہ جدو بن جاندا ہے، اللہ مشرکاں دے دل دے اندر توحید پرست بندے دا روپ پا دیا کردا ہے، اللہ اکبر اللہ۔ اللہ دے نبی تے درود پڑھو، جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ اکبر اللہ اللہ۔ حضرت ہود علیہ الصلوۃ والسلام نے ایک دن پتہ کی کہندے نے قالو اجئتنا لنعبد اللہ وحدہ ونذر ما کان یعبد آباؤنا فاتنا بما تعدنا ان کنت من الصادقین، اللہ دی قسم نے اندر اگے بڑھ گئے نے، اینے تکبر دے اندر بڑھ گئے نے، اللہ دے قرآن دا ایک اور مقام ہے، اللہ فرماندے نے فَأَمَّادٌ فَاسْتَكْبَرُوا فِي الْأَرْضِ بِغَيْرِ الْحَقِّ وَقَالُوا مَنْ أَشَدُّ مِنَّا قُوَّةً أَوَلَمْ يَرَوْا أَنَّ اللَّهَ الَّذِي خَلَقَهُمْ هُوَ أَشَدُّ مِنْهُمْ قُوَّةً وَكَانُوا بِآيَاتِنَا يَجْحَدُونَ، اللہ فرماندے نے وہ جڑی قوم عاد سی انہیں رب دے نال تکبر کیتا وے، فاستکبروا فی الارض بغیر الحق وقالوا من اشد منا قوا، اللہ دے نال تکبر ویکھ کیسا کیتا وے، کہندے نے کون ہے جڑا ساڈے نالوں زیادہ طاقتور ہو سکدا وے، ساڈے نالوں زیادہ کوئی ہمت والا ہو سکدا وے، ساڈے لمبے لمبے قد نے، ایڈے ایڈے لمبے ساڈے ہاتھ نے، اے کم اسی کر چاہیدا وے، اسی اینیاں ہمتاں طاقتاں تے چڑتاں والے آ، وقالو من اشد منا قوا، اسی تے پہاڑ تراش کر کے رکھ دیندے نے، او کون ہے جڑا ساڈے نالوں زیادہ طاقتور ہو سکدا وے، تے اللہ پتہ کی فرماندے نے، اللہ فرماندے نے اولم یرو ان اللہ الذی خلقہم هو اشد منہم قوا، اللہ فرماندے نے، اللہ نے جواب دتا وے، اوے بدبختو تسی کہندے جے ساڈے تو طاقتور کوئی نہیں ہو سکدا، ساڈے تو کوئی زیادہ ہمت والا تے چرت والا نہیں ہو سکدا، کیا تسی ویکھیا نہیں ان اللہ الذی خلقہم هو اشد منہم قوا، او جس رب نے تانوں پیدا کیتا ہے، او جس رب نے تانوں لمبے لمبے قد
عطا فرمائے نے او جس رب نے تانوں طاقت عطا فرمائی نے تانوں طاقت عطا فرمائی نے او جڑا تانوں پیدا کرن والا ہے ساری کائنات نو پیدا کرن والا وے او سارے نالوں زیادہ طاقت والا وے او سارے نالوں زیادہ ہمت والا وے او مینوں دسو کوئی اللہ نالوں زیادہ طاقتور ہو سکتا مل کے بولو ذرا سارے سوچی پی گئے ٹھان منہ کیا تھلے کوئی شاید لکھی ہے میرے منہ والے ویکھو نا ذرا میں تواڈے سامنے سارے تو اچھا ماشاء اللہ تھی میرے والے ویکھو ذرا اللہ تو کوئی طاقتور ہو سکتا اللہ تو کوئی بندہ بھی طاقتور نہیں ہو سکتا ان اللہ الذی خلقکم واشد منکم قوا ایک ٹی وڈی گل اس قوم نے کیتی ہے اس واسطے کیتی سی کہ دل دے اندر تکبر آ گیا سی دل دے اندر گھمنڈ آ گیا سی اج بھی کوئی بندے کئی بندے اچتے نے جڑے اپنے طاقت دے نشے دے اندر جڑے جناب اپنی دولت دے گھمنڈ دے اندر غریباں تے ظلم کردے نظر آندے نے مسکیناں دے اوپر جناب ماڑے بندیاں دے اوتے ظلم کرتے نظر آندے نے اوئے لوگو او کدی وی اپنی طاقت دے نشے دے اندر ماڑے بندے تے ظلم نہ کریا جے اپنی دولت دے گھمنڈ دے اندر کسے غریب بندے دے اوتے ظلم نہ کریا جے اس قوم نے وی گلا کسی کی اسی طاقتور دل دے اندر تکبر آ گیا سی پھر کہن لگے لے او جس رب دی تو عبادت سانو کہندا پیا وے اگر ہو تو سچا اے پے تو ساڈے اُتے عذاب لے کر کے آ جا او لے آ ساڈے اُتے جڑا عذاب لیاں آئی او جڑا بھار ڈھونا ہی ساڈے اُتے ٹال لینا اسی تیار آ او کڈی بدبخت قوم اے کڈی بدبخت قوم اے جیڑی قوم عذاب منگدی پئی اے تے آپ خود منگدی پئی اے کڈی بدبخت قوم اے جڑی اپنے رب دے کولوں عذاب اپنے منہاں منگن ڈئی اے دیکھو پتا کی کہندے نے فاطینہ بما تعیدنا ان کنت من الصادقین او ہود اگر تو سچا ہے نا تے پھر تو لے جڑا عذاب ساڈے تے لے اونا ہے اگر تو سچا ہے اللہ اکبر اللہ تے اللہ تعالی پتا کی فرماندے نے اللہ فرماندے نے پھر اسی عذاب انہاں دے اوتے ہود علیہ الصلوۃ والسلام نے اللہ نو آکھیا اللہ اے قوم کڈی بد بخت ہے آپ ہی عذاب منگنا شروع کر دتی اللہ پھر بھیج انہاں دے اوتے عذاب ہویا انج کہ مفسرین فرماندے نے کہ 3 سال تک قوم عاد اللہ تعالی نے قحط سالی نو نازل کر دیتا 3 سال تک اس قوم دے اوپر بارش ہی نہیں برسی 3 سال تک ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا سب کہہ دیو رضی اللہ تعالی ایک دوجے لویندے مینوں تے ایں لگدے جیویں تسی دم کراونا اے دم چنے کراونا اے بعد چ کرا لو تسی میرے والے یار بولیا وی کرو نا ذرا مینوں پتہ لگے ماشاءاللہ سارے جاگ دے بیٹھے ہو ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی رضی اللہ تعالی عنہ ماں جی عائشہ فرماندیاں نے کہ اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام نا جدوں آ بدل گجدا نا بدل آندا نہری آندی تے اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا چہرہ لال تے سرخ ہو جاندا لال تے سرخ ہو جاندا ماں جی عائشہ فرماتی ہیں اللہ دے نبی جی آ جڑیاں بادشاہ تے جناب اے جڑے بدل نے یہ تے خوشی لے کر کے آندے نے خوشی اس واسطے کہ بارش برسے گی بارش برسے گی کھیتیاں سراب ہو جان گیاں اور جناب جانوراں نو پانی مل جائے گا اللہ اکبر تے اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے عائشہ اسی طریقے دے نال بدل آئے سن جڑے رب دی رحمت تو خالی سن جڑے رب دی رحمت تو خالی سن اور اے کوئی بدل جڑے سن قوم عاد دے اوتے رب دا عذاب بن کے آئے سن تے اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام پھر اللہ دے کول پناہ بھی منگیا کردے سن تے ہن وی اگر بدل آن بدل گجن ہن وی بڑیاں نہریاں چلدیاں نے تے رب دے رب اللہ دی قسم اللہ تعالی دے کول پناہ منگیا کرو معافی منگیا کرو اور دوسری بات اے وے کہ اللہ تعالی دے کول دعا کریا کرو کہ اللہ جیڑا بدل آوے جیڑی بارش برسے اللہ تیری رحمت والی ہونی چاہیے جیڑی رحمت تو خالی ہووے او عذاب والی ہویا کردی اے تے کی منگنی چاہیے اللہ دی رحمت والی منگنی چاہی دیئے اللہ اکبر اللہ اللہ جدو قوم دے ہوتے 3 سال تک قید سالی نازل ہوگی بارش برسی کوئی نہ تو ان جڑے بڑے بڑے طاقتاں والے سی انہوں نے چاہی دا ہی نہ کچھ کرنا ان کرے کون بارشہ برسان والا کون ہے
अल्लाह बारिशा बरसाण वाला सारा कुछ अता करने वाला अल्लाह है। बड़िया उन्होंने बड़ा कुछ किया लेकिन कोई जनाब कोई बारिश बुरिश ना बरसी। 3 साल तक गुजर गए ने उन्हें तो बाद अल्लाह ताला फरमाते ने फिर उस कौम के उत्ते जो अजाब का वक्त आया है ना तो अल्लाह ताला ने कुरान पाक के अंदर तज़किरा फरमाया जरा तवज्जो करना हबीबे कायनात सरकार दो आलम सय्यदीना जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम अल्लाह दे नबी ते दुरूद गज वज के पढ़िया करो अल्लाहु अकबर अल्लाह मेरा दिल कर दिया मैं तुहानू थोड़ा जिहा ताज़ा कर दवां अल्लाहु अकबर अल्लाह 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 आमीना दलाल है साहिबे कमाल है सारे यार रसूल चो रसूल बेमिसाल है आमीना दलाल है साहिबे कमाल है सारे यार रसूल चो रसूल पे मिसाल है सारे यार रसूल चो रसूल पे मिसाल है आमीना दलाल है साहिबे कमाल है सारे यार रसूल चो रसूल पे मिसाल है जुल्फ़ां वलैल दियां मुखड़ा नूरानी है जुल्फ़ां वलैल दियां मुखड़ा नूरानी है नाज़नीन बेहतरीन सोना लासानी है नाज़नीन बेहतरीन सोना लासानी है अल्लाह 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 वखरा गुज़ूर दा जमाल है ओए अल्लाह दे पैगंबर सब नालों सोने है के कोई ना सब नालों सोने गए ने जिन्हों अल्लाह दे नबी सब नालों सोने लगते ने वो बदना के सुभान अल्लाह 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 वकरा गुजूर दा जमाल गए सारे यार रसूल चो रसूल बेमिसाल गए तवज्जो तवज्जो करे अजे पूरी कायनात विचो शान पाला तर है जनाब दा पूरी कायनात विचो पूरी कायनात विचो शान पाला तर है जनाब दा सारे यार रसूल विचो शान पाला तर है जनाब दा फुल्ला विचो जिवें फुल है गुलाब दा फुल्ला विचो फुल्ला विचो जिवें सोना फुल है गुलाब दा आका नाल रीस करे के दी क्या मजाल है आका नाल रीस करे के दी क्या मजाल है सारे यार रसूल चो रसूल पे मिसाल है जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम अल्लाह दे पैगंबर अलैहि सलातु सलाम दे सीने ते नाज़िल होण वाला है ओए रब दा कुरान पता की कह रिया है अल्लाह फरमांदे ने काला कद वका अलैकुम मिन रब्बिकुम रिजसुम वगज़ब अल्लाह फरमांदे ने उस कौम दे उत्ते जदो रब दे अज़ाब दा वक्त आ गया वे ओए रब दा अज़ाब उन्हां ते आ गया वे अल्लाहु अकबर अल्लाह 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 फरमांदे ने जदो रब दा गुस्सा उन्नति आ गया वे रब दा कहर उन्नति नाज़िल होना शुरू हो गया वे ऐंजा समान दे उत्ते पत्तल आने शुरू हो जाते रे पत्तल आने शुरू हो जाते रे ते नबी हूद की पढ़िया वे अल्लाह फरमाते ने फअंजैनाहु वल्लदीना मअहु बिरहमतिन मिन्ना वक़तअना दाबिरल्लदीना कज़्ज़बू बिआयातिना अल्लाह फरमांदे ने असीं हूद नबी नूं वी बचा लिया वे उन्हां दे नाल जिहड़े लोग सन चंद इक लोग सन जिन्हां ने कलमा पढ़िया सी असीं उन्हां नूं वी बचा लिया वे जदों उन्हां नूं वी अल्लाह फरमांदे ने असीं बचा लिया वे उन्हां नूं बचाण तों बाद अल्लाह ताला पता की फरमाते ने अल्लाह फरमाते ने आसमान के उत्ते अज बदल आने शुरू हो जाते ने अजाब का वक्त आ गया वे ओ लोगो ओ ताकत वाले के उत्ते अज रब का अजाब आन लगा वे वे आप का अजाब आन लगा वे हजरत हूर फरमाते ने ओए कौमे आद वाले तैयार हो जाओ तैयार हो जाओ हुण तुहाडे उत्ते रब का अजाब आएगा हुण तुहाडे उत्ते रब का गज
ਅਜ਼ਾਬ ਆਏਗਾ, ਹੁਣ ਤੁਹਾਡੇ ਉੱਤੇ ਰੱਬ ਦਾ ਗੁੱਸਾ ਆਏਗਾ, ਅੱਲਾ ਅਕਬਰ, ਹੁਣ ਤੁਹਾਡੇ ਉੱਤੇ ਰੱਬ ਦਾ ਕਹਿਰ ਆਏਗਾ, ਅੱਲਾ ਅਕਬਰ, ਅੱਲਾ ਬੱਦਲ ਆ ਗਿਆ ਵੇ, ਘਰਾਂ ਦੇ ਵਿੱਚੋਂ ਨਿਕਲੇ ਨੇ, ਜਦੋਂ ਘਰਾਂ ਦੇ ਵਿੱਚੋਂ ਨਿਕਲੇ ਨੇ ਤੇ ਬੜੇ ਖੁਸ਼ ਹੋ ਕਰਕੇ ਨਿਕਲੇ ਨੇ, ਖੁਸ਼ ਹੋ ਇਸ ਵਾਸਤੇ, 3 ਸਾਲ ਹੋ ਗਏ ਸੁਣਨਾ ਬਾਰਿਸ਼ ਨਹੀਂ ਬਰਸੀ, ਅੱਜ ਬਾਰਿਸ਼ ਬਰਸੇਗੀ, ਅੱਜ ਬਾਰਿਸ਼ ਬਰਸੇਗੀ, ਖੁੱਲ੍ਹ ਕੇ ਨਹਾਵਾਂਗੇ ਬਾਰਿਸ਼ ਦੇ ਅੰਦਰ, ਇਹ ਜਿਹੜੇ ਪੱਤਲ ਆਉਂਦੇ ਪਏ ਨੇ ਉਸ ਕੌਮ ਬਦਬਖਤ ਕੌਮ ਨੂੰ ਕੀ ਪਤਾ ਸੀ, ਇਹ ਜਿਹੜੇ ਪੱਤਲ ਆਉਂਦੇ ਪਏ ਨੇ ਇਹ ਸਾਡੇ ਉੱਤੇ ਅਜ਼ਾਬ ਬਣ ਕਰਕੇ ਆਉਂਦੇ ਪਏ ਨੇ, ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ, ਅੱਲਾ ਅੱਲਾ, ਘਰਾਂ ਦੇ ਵਿੱਚੋਂ ਬਾਹਰ ਨਿਕਲੇ ਨੇ, ਬਾਹਰ ਨਿਕਲੇ ਨੇ ਆਪਣੇ ਜਾਨਵਰ ਦੀ ਬਾਹਰ ਲੈ ਆਉਂਦੇ ਨੇ, ਇਸ ਵਾਸਤੇ ਜਾਨਵਰ ਵੀ ਖੂਬ ਪਾਣੀ ਦੇ ਨਾਲ ਬਾਰਿਸ਼ ਦੇ ਨਾਲ ਸਿਰਾਬ ਹੋਣਗੇ, ਸਾਡੀਆਂ ਖੇਤੀਆਂ ਵੀ ਸਿਰਾਬ ਹੋ ਜਾਣਗੀਆਂ, ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ, ਅੱਲਾ ਅੱਲਾ ਤਾਲਾ ਨੇ, ਅੱਲਾ ਤਾਲਾ ਕੁਰਾਨ ਪਾਕ ਦੇ ਅੰਦਰ ਪਤਾ ਕੀ ਇਰਸ਼ਾਦ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਅਲਮ ਤਾਰਾ ਕਈ ਬਾਬਾ ਅਲਾ ਰੱਬੂ ਕਾ ਬੇਆਦ ਇਰਾ ਮਜ਼ਾਤਿਲ ਇਮਾਦ ਅੱਲਾ ਦੀ ਲਮ ਯੁਖਲਕ ਮਿਸਲੂ ਗਾਫਿਲ ਬਿਲਾਦ ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਉਹ ਤੁਸੀਂ ਵੇਖਿਆ ਨਹੀਂ ਉਹਨਾਂ ਵੱਲ ਕੌਮੇ ਆਦ ਵੱਲ ਅਲਮ ਤਾਰਾ ਕਈ ਬਾਬਾ ਵੱਡੇ ਸਤੂਨਾਂ ਦੀ ਤਰ੍ਹਾਂ ਸੀ, ਉਹ ਲੰਬੇ ਲੰਬੇ ਉਹਨਾਂ ਦੇ ਕੱਦ ਸੀ, ਜਿਵੇਂ ਲੰਬੇ ਲੰਬੇ ਸਤੂਨ ਹੋਇਆ ਕਰਦੇ ਨੇ, ਇਸੇ ਤਰੀਕੇ ਦੇ ਨਾਲ ਉਹਨਾਂ ਦੇ ਕੱਦ ਸੀ, ਅੱਲਾ ਦੀ ਲੰਬ ਯੁਖਲਕ ਮਿਸਲੂ ਗਾਫਿਲ ਬਿਲਾਦ ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਅਸੀਂ ਰੂਹੇ ਜ਼ਮੀਨ ਦੇ ਉੱਤੇ ਨਾ ਜਸੀ ਕੌਮ ਇਹ ਨਾ ਜਸੀ ਤਾਕਤ ਵਾਲੀ ਕੌਮ ਅੱਜ ਤੱਕ ਨਹੀਂ ਨਾਜ਼ਲ ਕੀਤੀ, ਅੱਜ ਤੱਕ ਐਸੀ ਕੌਮ ਤਾਕਤ ਵਾਲੀ ਨਹੀਂ ਸੀ ਭੇਜੀ, ਇਤਨੇ ਤਾਕਤਾਂ ਵਾਲੇ ਉਹ ਲੋਕ ਸਨ, ਅੱਲਾ ਅਕਬਰ, ਹੁਣ ਰੁੱਤੀ ਹੋਈ ਸਿਪਾਰੇ ਦੇ ਅੰਦਰ ਆ ਜਾਈਏ, ਸੂਰਾ ਹਾਕਵੇ ਵੀ ਅੱਲਾ ਪਤਾ ਕੀ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਅਲਹਾਕਤ ਮਲਹਾਕਾ ਵਮਾ ਅਦਰਾਕ ਮਲਹਾਕਾ ਕਜ਼ਬ ਸਮੂਦ ਵਆਦ ਬਿਲਕਾਰਿਆ ਫਅਮਾ ਸਮੂਦ ਫਅਗਲਿਕੂ ਬਿਤਾਗਿਆ وَأَمَّا عَادٌ فَأُغْلِقُوا بِرِيحِ الصَّرْصَرِ الْعَاتِيَةِ سَخَّرَهَا عَلَيْهِمْ سَبْعَ لَيَالٍ وَثَمَانِيَةَ أَيَّامٍ وَسَبْعَ لَيَالٍ وَثَمَانِيَةَ أَيَّامٍ حُسُومًا فَتَرَى الْقَوْمَ فِيهَا صَرْعَى كَأَنَّهُمْ أَعْجَازُ نَخْلٍ خَاوِيَةٍ فَهَلْ تَرَى لَهُم مِّن بَاقِيَةٍ ਉਹ ਰੱਬ ਦੇ ਪਾਗੀ ਜਿਹੜੀ ਕੌਮ ਸੀ, ਉਹ ਜਿਹੜੀ ਰੱਬ ਦੀ ਸਰਕਸ਼ੀ ਕਰਨ ਵਾਲੀ ਸੀ, ਉਹ ਜਿਨ੍ਹਾਂ ਨੇ ਰੱਬ ਨਾਲ ਬਗਾਵਤ ਕੀਤੀ ਸੀ, ਉਹ ਜਿਨ੍ਹਾਂ ਨੇ ਰੱਬ ਦੇ ਨਾਲ ਸ਼ਰੀਕ ਠਹਿਰਾਇਆ ਸੀ, ਅੱਜ ਉਸ ਕੌਮ ਦੇ ਉੱਤੇ ਰੱਬ ਦਾ ਅਜ਼ਾਬ ਆਉਣ ਵਾਲਾ ਵੇ, ਉਹ ਲੋਕੋ ਜਿਸ ਕੌਮ ਦੇ ਉੱਤੇ ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਰੱਬ ਦਾ ਅਜ਼ਾਬ ਆ ਜਾਵੇ, ਉਹ ਜਦੋਂ ਤੇਰੇ ਰੱਬ ਦੀ ਪਕੜ ਆ ਜਾਂਦੀ ਹੈ ਤੇ ਕੁਰਾਨ ਪਤਾ ਕੀ ਕਹਿ ਰਿਹਾ ਵੇ, ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਇੰਨਾ ਬਦ ਸ਼ਰਫ ਦੀ ਗੱਲ ਸ਼ਦੀਦ ਓਏ ਬੰਦੇ ਆਓ ਬੰਦੇ ਆ ਓਏ ਬਗਾਵਤ ਸੋਚ ਸਮਝ ਕੇ ਕਰੀ ਓਏ ਜ਼ਾਲਿਮਾ ਜ਼ੁਲਮ ਸੋਚ ਸਮਝ ਕੇ ਕਰੀ ਓਏ ਨਾਫਰਮਾਨੀ ਸੋਚ ਸਮਝ ਕੇ ਕਰੀ ਓਏ ਸ਼ਿਰਕ ਸੋਚ ਸਮਝ ਕੇ ਕਰੀ ਓਏ ਸ਼ਿਰਕ ਸੋਚ ਸਮਝ ਕੇ ਕਰੀ ਪਾਗੀ ਰੱਬ ਦਾ ਬਣੀ ਤੇ ਸੋਚ ਸਮਝ ਕੇ ਪੜੀ ਇੰਨਾ ਪਤ ਸ਼ਰਮ ਦੀ ਗੱਲ ਸ਼ਦੀਦ ਉਹ ਤੇਰੇ ਰੱਬ ਦੀ ਪਕੜ ਬੜੀ ਸਖਤ ਹੈ ਉਹ ਤੇਰੇ ਰੱਬ ਦੀ ਪਕੜ ਜਾਂਦੇ ਉੱਤੇ ਆ ਜਾਂਦੀ ਹੈ ਦੁਨੀਆ ਦੀ ਕੋਈ ਤਾਕਤ ਰੱਬ ਦੀ ਪਕੜ ਤੇ ਕੋਲੋਂ ਪਛਾ ਨਹੀਂ ਸਕਦੀ ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਅੰਮਾ ਤੁਲ ਬਾਹੂਗਲੀ ਕੋ ਤੇਰੀ ਗਿਲ ਸਰ ਸਰ ਨਾ ਦਿਆ ਅੱਜ ਕੌਮੇ ਆ ਤੇ ਉੱਤੇ ਰੱਬ ਦੀ ਪਕੜ ਆ ਗਈ ਹੈ ਉਹਨਾਂ ਦੀ ਬਗਾਵਤ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਉਹਨਾਂ ਦੀ ਸਰਕਸ਼ੀ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਉਹ ਰੱਬ ਦੀ ਨਾ ਫਰਮਾਨੀ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਰਸੂਲ ਦੀ ਤਕਜ਼ੀਬ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਇੰਜ ਜਦੋਂ ਆਸਮਾਨਾਂ ਦੇ ਉੱਤੇ ਬੱਦਲ ਬਰਸ ਗਏ ਨੇ ਬੱਦਲ ਆ ਗਏ ਨੇ ਆਸਮਾਨਾਂ ਦੇ ਉੱਤੇ ਕਾਲੇ ਰੰਗ ਦੇ ਬੱਦਲ ਸਨ ਉਧਰੋਂ ਹਵਾ ਚੱਲਣੀ ਸ਼ੁਰੂ ਹੋ ਗਈ ਹੈ ਜਦੋਂ ਹਵਾ ਚੱਲਣੀ ਸ਼ੁਰੂ ਹੋ ਗਈ ਹੈ ਨਾ ਹਵਾ ਇਤਨੀ ਤੇਜ਼ ਆਈ ਇਤਨੀ ਆਵਾਜ਼ ਤੇਜ਼ ਆਈ ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਇਹ ਜਿਹੜੇ ਲੰਬੇ ਲੰਬੇ ਕੱਦਾਂ ਵਾਲੇ ਸਨ ਇੱਕ ਬੰਦਾ ਹੈ ਉਹਨੂੰ ਹਵਾ ਇੰਜ ਉਠਾਉਂਦੀ ਹੈ ਇੰਜ ਉਠਾ ਕਰਕੇ ਉੱਪਰ ਲਿਜਾ ਕਰਕੇ ਇੰਜ
زمین تے دے مار دی ہے کوئی جناب ایک بندہ جیڑا ہے قومِ آد والا دوجے دے وچ اج بجدا ہے اے گردن لت جاندی ہے اے تڑ لیندا او جاندے نے اوے ویکھ تیرے رب دی پکڑ کیسی پکڑ اوے رب نو یاد کریا کر یار ہر ظلم تو پہلے رب نو یاد کریا کر ہر بغاوت تو پہلے سرکشی تو پہلے اپنے رب ول ویکھیا کر ایک رب ہے وے جنے میری پکڑ کر لینی ہے جے رب دا کتے میرے اُتے غصہ تے قہر تے کتے غضب نہ آ جاوے انج آسماناں دے اُتے انج ہوا اٹھاندی ہے پوری قوم والیاں نوں انج اٹھاندی ہے وہ ایک دوجے دے وچ وچ تاوے اے گردنا لادا ہوندیاں جاندیاں نے اے جسم دے تڑ جڑے نے علیحدہ ہوندے جاندے نے کتے اوپر لے جاندی ہے زمین تے دے ماردی ہے اللہ اکبر اللہ اللہ فرماندے نے کانہم اعجاز نخل خاویہ اوے کسے کہانیاں کوئی نہیں اوے کسے کہانیاں کوئی نہیں رب دا قرآن ہی دل کرے نہ پڑھن نو تے گھر جا کر کے 29واں سپارہ تے سورہ حاقہ وے جا جا کر کے ترجمہ پڑھ لوی نا اللہ فرماندے نے کانہ غم اعجاز نخل خاویہ گویا کہ انجو گئے نے او جب ایک کھجور تو اوپر والا حصہ اتار دتا جاوے ایویں سارا موچھا ہی رہ جاندا ہے اللہ فرماندے نے انج لگدا سی جب کھجوراں تے لمبے لمبے تنے پئے ہوئے نے آہ طاقتاں والے پے نے جنہاں نوں اپنے جسماں تے طاقتاں دے اُتے بڑا گھمنڈ سی جنہاں نوں اپنی طاقت دے اُتے بڑا غرور سی جنہاں دے اندر بڑی ہاکڑ سی او جڑے جنہاں اپنے آکڑ کھا بڑے پردے سن او جنہاں دے کول بڑیاں مہارتاں سن اج پئے ہوئے نے مردہ پئے ہوئے نے اپنا خط نہیں گلا سکتے اج میرے رب نے انہاں نوں ملیا میٹ کیتا وے نالے میرے رب نے دسیا وے اوے کیڑیاں طاقتاں لئی پھر دے جے او میں جو تھوڑی جی ہوا پیجیے تے تہاڈا اے حال بن گیا وے اوے کیڑیاں طاقتاں طاقتاں والا تے میں اللہ وا اوے طاقتاں والا تے اللہ فرماندے نے میں اللہ وا فغل ترا لہم من باقیا انج پئے سن جویں کھجور تے موچھے پئے ہوندے نے کجور تے تڑے پے ہوندے نے اللہ فرماندے نے ایسا ساڈا عذاب آیا ہے اوناں دے وچوں ایک بندہ وی بچیا کوئی نہیں ہر بندے دے اُتے اللہ دا عذاب آیا ہر بندے دے اُتے کوئی بھی نہیں بچیا اللہ فرماندے نے اوناں دے جسم علیحدہ ہو گئے آج جسم گردنا علیحدہ ہو گئیاں تڑ کتے پیا ہے گردن کتے پئی ہے اے کون ہے جڑی قوم نو اپنی طاقت دے اُتے بڑا گھمنڈ سی بڑا غرور بڑا تکبر سی انہاں دے اندر تے میرے رب نے اج انہاں دا غرور تکبر ملیا میٹ کر چھڈیا اج بھی جا کر کے ویکھ لو ویکھ لو اتھے نشانی اللہ فرماندے نے قیامت دیاں کنداں تک انہاں قوماں نو اسی نشانے عبرت بنا چھڈیا اج بھی نشان عبرت اللہ دے حضور دعا ہے اللہ سانو صحیح معنی دے اندر قرآن اور حدیث دے اوپر اللہ چلن دی توفیق عطا فرمائے ایسی حضرت ہود علیہ الصلوۃ والسلام دی قوم جنہاں دے اندر پہلی گل تے شرک عام سی دوسری بات ایسی کہ انہاں دے اندر تکبر بڑا سی تکبر بڑا سی اج تکبر بچے بچے ساڈے وی دے اندر بڑا اللہ دی قسم غرور تے بڑا تکبر ہے عاجزی دے اندر انسان رہے اے دے اندر ہی سارا کچھ ہے عاجز ہو کر کے رہنا چاہیدا ہے اللہ دے حضور دعا ہے اللہ سانو سارے نو صحیح معنی دے اندر قرآن اور حدیث دے اوپر اللہ چلن دی توفیق عطا فرمائے اللہ تعالیٰ سانو صحیح معنی دے اندر عقیدہ توحید دے اوپر عقیدہ توحید دے اوپر اللہ چلن دی توفیق عطا فرمائے اللہ زندہ رکھے عقیدہ توحید دے اوپر زندہ رکھے موت آئے عقیدہ توحید دے اوپر ہی موت آئے دنیا تو جائیے ایک اللہ نو راضی کرن والے بنیے عقیدہ توحید دے اوپر عقیدہ توحید دا پٹا ساڈے گڑے دے اندر ہووے اللہ اسی اس حال دے اندر دنیا تو جائیے تے قیامت والے دن اللہ کہہ سکیے اللہ اللہ ساڈے اندر گناہ بڑے نے غلطیاں بڑیاں نے کتائیاں بڑیاں نے لیکن اللہ ایک گل ہے اسی تیرے نال کسے نو شریک نہیں ٹھہرایا بس انی گل اللہ نو کہہ سکیے گناہگار ہاں سیاہکار ہاں خطاکار ہاں اے قیامت والے دن ضرور اللہ نو کہہ سکیے کہ اللہ اسی اور کچھ نہیں ساڈے اندر غلطیاں کتائیاں بڑیاں نے لیکن اللہ ایک گل ہے صرف اسی تیرے نال کسے نو شریک نہیں ٹھہرایا میرے علامہ احسان علیہ ظہیر رحمت اللہ شہید رحمت اللہ علیہ کیا کر دے سن اللہ کمیاں بڑیاں نے کتائیاں بڑیاں نے لیکن اللہ نہ تیری ذات دے نال کسے نو شریک ٹھہرایا نہ تیری صفات دے نال کسے نو شریک ٹھہرایا
اللہ زندگی گزری ہے تے عقیدہ توحید تے گزری ہے، اللہ سانو بھی اپنی زندگی عقیدہ توحید دے اوتے گزارن دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔